جگتے سرداری حسین مسافر دی ہے دو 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 جگتے سرداری حسین مسافر دی وہ کیتی امت نے دل آہزاری حسین مسافر دی کیتی امت نے دل آہزاری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی اقبال جو ڈھیروں دی امڑی رہے اقبال جو ڈھیروں دی امڑی رہے نہ چھڑے ادسے میتی ردوے رد زخم چوے روندا خاک تے پے کیوں امت نے عزت بساری حسین مسافر دی کیوں امت نے عزت بساری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی گواہ بنائیے ہے دو جگتے سرداری حسین مسافر دی دیدہ حمیدہ تو آپ دسا دیدہ حمیدہ تو آپ دسا کی میں ظلم تھے بچ کر بلا آ وقت کے ہاں جو پیو دیں درہا گئی سب پترا بیماری حسین مسافر دی وہ گئی سب پترا بیماری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین نے کیڑی گل کی تھی بی بی نال مسافر دی اما جائی اورے آؤ کل بی بیاں بلاؤ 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 تے سکینہ کو سڈاؤ میرے سینے تے سماؤ تے دعا فرماؤ میں کو گل نال لاؤ ہے موت دی طرف تیاری حسین مسافر دی ہے موت دی طرف تیاری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی مخصوص وصیت کی تھی ہے دو جگتے سرداری حسین مسافر دی جدا شام وجائے گل یاد رکھے جدا شام وجائے گل یاد رکھے نمسوما تم سے ایک کول سمے بہو پیار کرے تینا روان دہائے رول گئی دختر بیچاری حسین مسافر دی رول گئی دختر بیچاری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے دستور زمانہ پیش پہ کرنا ہوں مسافر دی ہے دو جگتے سرداری سارا مسائل مسافر دی مرے کوئی بے وطن دند لوگ کفن مرے کوئی بے وطن دند لوگ کفن مرے کوئی بے وطن دند بس دے کفن مرے کوئی بے وطن دے بس دے کفن کٹھا زہارہ دا چن وچ مارو بن نہ کفن نہ دفن ہاں نازک تن کٹھا زہارہ دا چن وچ مارو بن نہ کفن نہ دفن ہاں نازک تن کیوں امت پوشاک اتاری حسین مسافر دی کیوں امت پوشاک اتاری حسین مسافر دی ہے موت دی طرف تیاری حسین مسافر دی ہے موت
دی طرف تیاری حسین مسافر دی. اللہم صلی علی محمد و آل محمد.